السلام علیکم، میں ہاں تہاڈا اپنا پیارا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک تے تساں ویکھدے پئے میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ تے میرے چینل دی مسلسل کامیابی تے کچھ دوستاں دی فرمائشاں دا سلسلہ جاری۔ میرے اج فرمائش کیتی جناب سپیشل ملیشیا توں میرے پیارے دوست جناب چوہدری محمد عالیان جٹ صاحب حال ملیشیا، انہاں دے نال انہاں دے دوست جناب محمد شفیق بھٹی صاحب حال ملیشیا، انہاں دی فرمائش تے جناب اک غزل، شاکر شجاع آبادی دا بڑا پیارا ہی کلام کہ فکر دا سجھ ابھردا ہے، سچیندے شام تھی ویندی، خیالیں وچ سکون اج کل گولیندے شام تھی ویندی۔ انہاں دے بال ساری رات روندن، بھکھ توں سوندے ہی نہیں، جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندے شام تھی ویندی۔ غریبیں دی دعا یا رب، ایہہ اللہ پاک نال ہم کلام ہے، اللہ پاک نوں ایہہ گل دس رہیا ہے، غریبیں دی دعا یا رب، خبر نہیں کن کریندا ہیں، سدا ہنجواں دی تسبیح کوں رولیندے شام تھی ویندی۔ میں شاکر بھکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کئے نہیں۔ میں شاکر بھکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کئے نہیں۔ قلم خیرات ہے میری، لکھیندے شام تھی ویندی۔